أؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال الله تبارك وتعالى في شان حبيبه ولبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيت
وأهل بيته وأزواجه وذرياته أجمعين. تمام حضرات محبت نال ذوق اور شوق نال حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے با آواز بلند محبت نال حکمت با درود شریف اور سلام پڑھ گنو سارے حضرات. برادران اسلام، واجب الاحترام، قابل صد احترام، ذی وقار علماء کرام، خصوصا بالخصوص بانی محفل جناب محترم بھائی فیض بخش صاحب، ذی وقار حفاظ کرام و نعت خوانان عظام و معززین علاقہ و حاضرین مجلس، این عاجز نے تہاڈے سامنے اللہ رب العزت دی مقدس دے مطہر کتاب قرآن مجید فرقان حمید دے چوتھے سپارے دے دوجے رکوع دی پہلی آیات مبارکہ دی تلاوت کیتی ہے. دعا ہے کہ رب لم یزل ولا یزال این عاجز کو کلمات حق بیان کرن دی توفیق عطا فرمائیں. بیان سنن دے سناون دو بعد رب ذوالجلال میں کو اور تو کو قرآن اور احادیث مبارکہ تے عمل کرن دی توفیق عطا فرمائیں. سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو. سارے بھائی فیض بخش صاحب نے جو اپنے والد مرحوم دے عیسیٰ علیہ ثواب بستے جو خیرات دا اہتمام کیتے، دوستاں احباباں کو اکٹھے کرن دا اہتمام کیتے، رب رسول دا ذکر سنن دے سناون دا اہتمام کیتے، اللہ رب العالمین این پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اور محبوب دے طفیل این دے ثواب جناب محترم خدا بخش مرحوم دے روح کو ثواب پہنچا میں. آمین. آکو جستارے حضرات عزیزان محترم ذرا خصوصی توجہ فرماؤ میرے حالے پاسے اے داج این محسوسی دے جو مشرقی دے مغربی پاکستان تقسیم تھی گیا تو خیر توجہ فرماؤ. الحمدللہ اللہ پاک دبہوں وڈا احسان ہے کہ اللہ پاک نے وعدہ نبھاون دی توفیق عطا فرمائی. عزیزان محترم 12 بجے میں اپنے گھر کے لئے وال ہم کچھ مجبوری ہے اندر تاہت میں پہلے نہیں چل سکیا. خیال ہے کہ اگر میں ویگن دے سفر کرے نا اندر تقریباً 4-5 بجے کو پہلے میں کوٹ ادو تک نہیں پہنچ سکتا. تو خیر اللہ رب العالمین دی توفیق دے نال اتھاؤں گلے وال وچوں تہاڈے تک موٹر سائیکل دے سفر کیتے. جیولے اپنے بھائی ملک سعید احمد صاحب دے کول آئے یقین کر وجو موٹر سائیکل تو میں تلے لتھا محسوس تھیندا میرے لتھا سیدھا نہیں تھی نیا سفر دے سر دائی. خیر انہوں نے شفقت فرمائیے، داڑی شفقت فرمائیے نے مہمان نوازی کیتے نے. اللہ تعالیٰ انہوں کو جزائے خیر عطا فرماوے، اللہ تعالیٰ انہوں کو دین دنیا عطا فرماوے. بی ادر اے وی ہے کہ مولانا محمد ہاشم صاحب نے ساکوئی بائی پاس دنی لنگھانے منا ول کرائی دو چار بندے سروائی گن تینا کو پتہ لگ ونجے کہ اج تھو مولوی گزردا پے تے لہا کنن اسن مسافر لوگ کیا کر سکتے ہیں سین. ہاں سی این سیدھا کر دے ون جی میں جلے بھی ہوندی ہے تے این وجہ کو بھائی تجا جے جٹ کاوڑ کھڑا ہوے جلدی منی پون تے مولوی کوڑی پوے تے اللہ دی پناہ. آ مل دا کاوڑ پرو تھی دے ونج لہے تے لہے بھی پہلے نہیں لاندی. تو عزیزان محترم جناب میرے بھائی قائد رب نواز صاحب دی تشریف فرما ہیں، باقی جنہاں دے نام کو یاد نہیں علماء اکرام تشریف فرما ہیں. میرے بھائی نے فاضل نوجوان نے عیسیٰ علیہ ثواب دوتے قرآن و حدیث دی روشنی دے اندر بڑی سونی گفتگو فرمائیے. میرا بھی دل چاندے کہ محفل دی مناسبت دے نال کچھ میں بھی عرض کر دیواں. عزیزان محترم ذرا غور فرماؤ،
قرآن اور احادیث دی روشنی دے اندر تقریر دے عنوان دو پہلے چار جملے عرض کرنا چاہنا. قرآن اور احادیث دی روشنی دے اندر ایک چار جملے عرض کرنا چاہنا، ذرا خصوصی توجہ فرمے سو. پہلا جملہ ہے کہ مرن والا مسلمان ہوئے، چاہے مرد ہے یا عورت، مرن والا مسلمان ہوئے. دوجا جملہ ہے کہ خیرات دے کرن والا بھی مسلمان ہوئے. تریجا جملہ ہے کہ جڑی خیرات ہی نہیں پیو رزق کے حلال دے وچ ہوئے. چوتھا جملہ ہے کہ اللہ تعالی دی رضا ہوئے. دوبارہ سماعت فرماؤ، میں عرض کرنا پیا ہم کہ مرن والا صاحب ایمان ہوئے، مسلمان ہوئے، اللہ کو وحدہ لا شریک منن والا ہوئے، اللہ کریم دی ذات دے اندر، صفات دے اندر، علم دے اندر، قدرت دے اندر، وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، کائنات دی کہیں چیز کو بھی اللہ دی کہیں صفت اندر شریک نہ ٹھہرندا ہوئے. ایمان اور یقین اور عقیدہ وس کہ سدا رب وحدہ لا شریک ہے. عقیدہ ہے مر کے یا کہنا، جماعت اہل سنت اسا حنفی اور بریلوی مسلمانہ دا عقیدہ ہے کہ سدا رب وحدہ لا شریک ہے. ان دی ذات دے اندر، ان دے صفات دے اندر، ان دے علم دے اندر، ان دی قدرت دے اندر کوئی نبی ولی رسول شریک. جڑے اساں بریلویاں دے اتے اے تہمت لینے آدن کے میاں اے دا ولیاں کو نبیاں کو اللہ دی ذات نال ملائی کھن، خالق کنا دی قسم جڑے آدن و لانتی دے قذاب دے دجالن، جماعت اہل سنت حنفی بریلوی مسلمانہ دے اے عقیدہ نہیں. عقیدہ ہے کہ اللہ وحدہ لا شریک ہے. نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ سلام مولانا قاری محمد رمضان صدا. عقیدہ ہے سدا رب وحدہ لا شریک ہے. اندی ذات قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. او خدا ہے کہ او بے نیاز ہے، نہ سر رب دا کوئی پیو ماں ہے، نہ سر رب دی کوئی اولاد ہے. خدا پیو ماں دوں، اولاد دوں، بیوی دوں، رشتہ داری دوں، کنبے قبیلے دوں، او پاک ہے. توجہ نہ صحیح. اللہ دی وحدانیت تے ایمان گھنا ور دو بعد سونے پاک محبوب دی نبوت دے، رسالت دے، کمال دے، جمال دے، سیرت دے، صورت دے، علم دے، مقام دے، درجات دے، تقدس دے، عظمت دے، عزت دے، رفت دے ایمان رکھدا ہوئے، سونے پاک نبی کو برحق نبی منیندا ہوئے، سونے پاک نبی کو نور اعلی نور منیندا ہوئے، سونے پاک محبوب دے علم دا منکر نہ ہوئے، سونے پاک محبوب دے نور دا منکر نہ ہوئے، سونے پاک محبوب دی بشریت دے منکر بھی نہ ہوئے. مسلمانوں جی اللہ کو وحدہ لا شریک منے دے، انہیں مرن والا سونے پاک محبوب کو برحق نبی منے نہ ہوئے. سونے پاک نبی کو برحق نبی منن دو بعد صدیق دی صداقت دا قائل ہوئے، فاروق اعظم دی عدالت دا قائل ہوئے، عثمان غنی دی سخاوت دا قائل ہوئے، علی دی شجاعت دا قائل ہوئے، صحابہ کو لا شک جنتی منے دا ہوئے، اہل بیت عزام دا دشمن نہ ہوئے، گستاخ نہ ہوئے، اولیاء کرام دا منکر نہ ہوئے، اسلام دا باغی نہ ہوئے، قرآن و حدیث دا منکر نہ ہوئے، مرن والا صاحب ایمان ہوئے، بے ایمان نہ ہوئے. مرن والا صاحب ایمان ہوئے، صاحب ایمان ہوئے. توجہ کر، جی میں مرن والا صاحب ایمان ہے، ایویں خیرات دے کرن والا بھی صاحب ایمان ہوئے. کیوں؟ بے ایمان دی خیرات قابل قبول نہیں، دیوس دی خیرات قابل قبول نہیں، ملعون دی خیرات قابل قبول نہیں، منافق دی خیرات قابل قبول نہیں، مشرق دی خیرات قابل قبول نہیں، جڑا 50,000 دی دھی وچ کھڑے ای ظالم دی خیرات قابل قبول نہیں، بغیرت دی خیرات بھی قابل قبول نہیں. رب کعبہ دی قسم، جی مرن والا مسلمان ہے، ایویں خیرات دے کرن والا بھی مسلمان ہوئے. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، علماء اہل سنت. جی میں مرن والا مسلمان ہوئے، ایویں خیرات دے کرن والا بھی، کلمہ پڑھن والا ہوئے، مسلمان ہوئے. تریجے نمبر دی گال سنو، جڑی خیرات تھیندی پیو خیرات رزق حلال دے وچ ہوئے. او خیرات دے اندر
چٹی دلالی دا پیسہ نہ ہوئے، رشوت خوری دا پیسہ نہ ہوئے، یتیمہ دا لٹیا ہویا مال نہ ہوئے، بیوہ دا غصب تھیا ہویا مال نہ ہوئے، ادھرات کو اٹھی کے لوگاں دے دکاناں دے جھگے بھن کے پیسے کٹھے کر کے خیرات نکریں دا پیا ہوئے، لوگاں دے ڈھانڈے کھول کے جانور کھول کے منڈی لا کے پیسے کٹھے کر کے خیرات نکریں دا پیا ہوئے، کراشن کوف چاہ کے روڈ دے کھڑے ہو کے لوگاں کو برست مار مار کے لٹ کے خیرات نکریں دا پیا ہوئے، ٹھگی ولگی دا پیسہ نہ ہوئے، سود خوری دا پیسہ نہ ہوئے، خون پسینے دی کمائی رزق حلال دے وچوں خیرات کریں دا پیا ہوئے، خون پسینے دی کمائی رزق حلال دے وچوں خیرات کریں دا پیا ہوئے۔ چوتھے نمبر دی گال سنو، چوتھے نمبر دی گال ہے برادری دا دکھاوا نہ ہوئے، وسوسے دا دکھاوا نہ ہوئے، رشتہ داراں دا دکھاوا نہ ہوئے، طریقہ نبی دا ہوئے، رضا اللہ تعالی دی ہوئے، طریقہ سونے نبی دا ہوئے، رضا اللہ تعالی دی ہوئے۔ مسلمان غور فرماؤ، جڑا چار چیزاں رل ونجن، مرن والا بھی مسلمان ہوئے، خیرات کرن والا مسلمان ہوئے، خیرات رزق حلال دی وچ ہوئے، اللہ تعالی دی رضا ہوئے، خالق کائنات دی قسم جی میں چڑھتے سورج دے دیکھن اندر کوئی شک نہیں، ایویں خیرات دے قبول ہون وچ ثواب دے پہنچن اندر بھی کوئی شک ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ خلافت، اچھا یار، نعرہ حاضری، نعرہ سنت۔ مسلمانو غور فرماؤ، قرآن دی دلیل پیش کرنا چاہنا، رب کعبہ دی قسم میں کو رب دی قسم ہے جے سارے پاک محبوب کو بڑا بلند مقام عطا فرمائے، دعا صرف مسلمان کو فائدہ دے دی ہے، بے ایمان کو فائدہ نہیں دے دی، دعا خیرات ذکر و اذکار ایصال ثواب صاحب ایمان کو فائدہ دے دی ہے، بے ایمان دی قبر دے کیوں نہ قرآن دے ختم کرو، فائدہ بولو فائدہ نہیں ملدا۔ توجہ کر، میں آپ نہیں ہوں، اللہ نے قرآن کریم میں فرمائے، میں قسم چاہ کے ادھام کہ دعا مرن والے کو فائدہ دین دی بھی ہے، قسم چاہ کے ادھا رب العالمین دی قسم مرن والے کو فائدہ نہیں بھی دین دی، توجہ ہے کچھ میں دیکھ لوں کی میں، مسلمان ادھر غور نہ سنو، زندگی دا کوئی علم نہیں، میں ول تہاڈے علاقے وچ آ سکا یا نہ آ سکا، برادری نے جناب چوتھا بدھ ہویا ہے، برادری نے چوتھا بدھ کی دے جناب لاکھن شروع کر دیتے، نہ کہنے مور رمضان ہون دیو بندی ہے وہابی ہے، ٹر ٹر کے مسیح تا جادے ودن، ٹر ٹر کے آدھے ودن اے وہابی ہے دیو بندی ہے، اگر خرچہ آدھیا تھیندہ رہے ونیا دول عاشق رسولم، اگر خرچہ آدھیا دنی تھیا تو جے کر جناب اللہ او کیا سرین دے سہیں، جو کو بتھا سرین دے وے او نی ملا تول جناب اللہ ہون دیو بندی بن گئے۔ لوگو سنو، رب کعبہ دی قسم، جڑا شخص دا اے عقیدہ ہے کہ نبی ساڑے ورگا ہے یا نبی قبر چ مردہ ہے، میں ایسے مذہب دے لعنت بھیجے نا اور آکھن والے تے لعنت بھیجے نا، اور جڑا عقیدہ رکھ دے انہوں تے لعنت بھیجے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ۔ توجہ کر، یقیناً دکھ لگ دے اگر میں کہانی کھول دے، وہاں تقریر میری زائد تھی ویسی، میں اپنی تقریر کو زائد نہیں کرنا چاہتا، ذرا غور فرماؤ، میں عرب یا کرنم کہ قسم رب العالمین دی دعا مرن والے کو فائدہ دین دی بھی ہے، قسم رب العالمین دی دعا فائدہ نہیں بھی دین دی مرن والے کو۔ سنو، نبی دا بے ادب مر ونجے دعا فائدہ نہیں دین دی، صدیق دا گستاخ مر ونجے اندی قبر دے کھڑے ہو کے قرآن پر فائدہ نہیں پہنچنا، اور ولیاں دے دشمن دے ولی دا دشمن مر ونجے اندی قبر دے کھڑے ہو کے اذان پر درود پر تلاوت کر ذکر اذکار کر فائدہ نہیں پہنچنا، او جو نبی دے علم دا منکر مرونیوں دی قبر دے جناب تلاوت کر فائدہ نہیں پہنچنا، خالق کے کنادی قسم عرش والے خدا نے فرمایا کہ فائدہ پہنچنے دے ایماندار کو پہنچنے، فائدہ پہنچنے دا ایماندار سر غور ہے، فائدہ پہنچنے دا فرمایا ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ اللہ سی فرمائے، اللہ سی فرمائے دعا منگو،
دعا منگو ربنا اغفر لنا والاخوان الذين سبقونا بالایمان اللہ سیاں سا کوئی بخش دے جڑے سارے بھرا ایماندار دنیا دے ٹر گئے او کو بھی بخش دے مسلمانو سناو رب زلجلال دی قسم جھوٹے ہوتے خدا دی لعنت ہوے ریکارڈ ہے میرے کول شجاعت دے اندر دو بندے ایک مولوی ہے دو بندے دا مولوی جے دا نام ہے عطا اللہ بندیالوی کیا نام ہے سہی عطا اللہ بندیالوی اوندا نام ہے میرے کول کیسٹ موجود ہے ریکارڈ موجود ہے میں پیش کر سکدا انہیں بحث کریندیا اعلان کر دیا دے سنیو تساں جو حدیث پڑھ دے وے ادے وے نبی سہی دا جڑا روزہ ہے ریاض الجنت ہے اے ریاض الجنت اے ریاض الجنت ہے اے دا پہلے پوچھ کے دیکھو ہی حدیث دا راوی کون ہے آدھے کی حدیث دا راوی کون ہے خود بے ایمان بکواس کریں دے آدھے کہ ہی حدیث دا راوی جڑا شیعہ ہے شیعہ جڑا سارے نزدیک ایمان تو خارج ہے براہ راست اون ظالم نے نبی دے روزے دے جنتی ہون دے انکار کیتے انہیں انکار کیتے کہ نبی دا روزہ جنت نہیں مسلمانوں ایسے عقیدے تے میں لعنت بھیجے نا ایسے مولوی تے لعنت بھیجے نا رب کعبہ دی قسم سارے پاک محبوب دا روزہ مبارک ایسی مقدس جگہ ہے ایسا مبارک مقام ہے جنت الفردوس جنت النعیم خدا دی ساری جنت محبوب دے روزے دی شان دا مقابلہ نہیں کر سکتی اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا علی میں عرض پیا کرے نا ہم جنہ چار چیزاں رل ونجن تو ثواب پہنچ دے چار چیزاں رل ونجن ثواب پہنچ دے ثواب بولو تو صحیح مار کا ثواب پہنچ دے اللہ سے فرمایا کہ میرا محبوب ذرا نبوت والی زبان دے نال ارشاد فرماؤ چا ارشاد فرماؤ چا یا اللہ کیا کھاں فرمایا اپنی امت دے لوگاں کو آکھو چا میں نماز پڑھ رہا تو اللہ دی رضا دی خاطر میں قربانیاں کرنا تو اللہ دی رضا دی خاطر زندگی دا ایک ایک لمحہ پہ گزرنا تو اللہ دی رضا دی خاطر جنہیں دنیا کو چھوڑ کے اپنے خالق اور مالک الویسا تو اللہ دی رضا دی خاطر توجہ ہے نا صحیح تو معلوم تھی جڑا عمل اللہ دی رضا دی خاطر کیتا ہو جائے جڑا کریندا پے اون دے واسطے بھی بخش دا ذریعہ جن دی خاطر تھیندا پے اون دے واسطے بھی بخش دا ذریعہ قرآن پڑھوں چا والا ارادہ ہوئے تو میں قرآن پڑھا اچھا ول گل سنو دعا منگو اللہ میری تلاوت دا ثواب محترم خدا بخش مرحوم دے روح کو پہنچاوے ثواب امین آکھو چی وعدہ نال امین آکھو نا قرآن او سنو اٹھواں سپارہ ہے کیڑا سپارہ ہے اٹھواں سپارہ ہے دوجا پاد آخری رکوع ہے قرآن حضرات جٹ گر سنو اٹھواں سپارہ ہے دوجا پاد آخری رکوع ہے بے نیاز رب نے فرمایا میرا محبوب اپنی زبان پاک نہ لاکھ فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین فرمایا قول محبوب فرما دو انا صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیای میری ساری زندگی و مماتی اور میری موت پہ موت ہی ہو جائے نہیں جی میں بے ایمان ملا کو موت دیئے نبی دیئے موت نہیں نبی دی عام انسانیت والی موت نہیں رب کعبہ دی قسم ہر انسان موت میں موت آ جائے موت میں دے نبی دی موت آ جائے ملا موت میں موت آ جائے ساری کناتی مخلوق یا مادی موت آ جائے مر جب نبوت دا معاملہ ہے جبرائیل امین کنڈی کر کر کے دے ار کہندے یا رسول اللہ اجازت ہوے تے اندر داخل تھی ماں ورنہ واپس ول وے جو ہے میرے محبوب دی موت ایو دی موت ہے اے بے ایمان آدھے ودے نبی مر گئے نبی مر گئے نبی ہم تو سن دے نبی قبر وچ رل گئے کوئی حیاتی نہیں نبی دی جڑی حیات دا منکر رب کعبہ دی قسم آکھو نبی دا منکر ہے میں تواڈے کول پوچھنا پر جڑا غلام ہے او دا ہوے زندہ جے نوکر ہے او شہید تھی ونجے رب ادے نہ کو نہ کھائے مردہ پر جڑے نبی دے قدم دے صدقے شہید کو زندگی ملی ہے اون نبی کو مردہ کھائیں کول کوئی بیا وڈا بے ایمان ہی ہوسی بولو تے صحیح مارکا بولو تے صحیح قرآن میں فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات
ما الأحياء ولكن لا تشعرون. اللہ فرمائے خبردار جڑا میں اللہ دے راہ دے شہید تھی ونجے قتل ہو ونجے کو مردہ نہ کھائے. رب کیوں فرمائیں گے بل احیاء ولکن لا تشعرون. میں خالق کے ناطے جڑی زندگی عطا فرمائی ہوں زندگی دا کو پتہ ہی کہے پتہ ہی کہے اللہ سیاں جڑے جین دے ہون نوں نگدا کھاون دے پیون دی ضرورت ہوندی ہے. آو چوتھا سپارہ ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون. ہمیں خبردار مرن دا اپنی جات دے دل وچ گمان ہی نہ کرے خیال تک نہ کرے کہ اے موئے ہوئے وہ جڑا نوکر ہے رب دے خبردار انہاں کو مویا ہویا نہ کہے وہ جے نبی دے قدمان دے صدقے جے کو زندگی ملی ہے جڑا او نبی کو مردہ آکھے ارے نزدیک لانتی ہے ارے نزدیک مرتد بےمان ہے. مسلمانوں جماعت اہل سنت حنفی بریلوی مسلمانوں کا عقیدہ ہے سر نبی زندہ ہے سر نبی زندہ ہے. سنے پاک نبی دے روزہ مبارک دے درود و سلام پڑھو میرے مدنی کریم سن دے ہیں تے جواب بھی دے توجہ ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ نعرہ خلافت اچھا نعرہ حاضری نعرہ مصطفی حضرت علامہ مولانا قاری محمد رمضان فیدی صاحب. نوجوان سنو میں خود براہ راست تقریر سنیے دیوبند نے مولوی احمد سید چتروڑ گڑی توجہ ہے براہ راست انہی تقریر سنیے انہاں کے درود ابراہیم دے علاوہ درود سلام پڑھنا یا بھی اس کوئی درود پڑھنا جڑا پڑھ دیو پکا کافر ہے. مسلمانو میں تہاڈے کول پوچھدا جے نا ایہو جی عقیدہ ہوے ایکو بھی مومن اکھ سو ایکو بھی مسلمان اکھ سو وہ جوان کو دیکھو مجھے انجی میں موٹر سائیکل دے ہینڈل ہوے دعا منگو اللہ تو کو میں کو نبی دا غلام بناوے آکھو دسے آمین آمین پوچھو اللہ کو آمین. صدم محبوب آخو روزے میں زندہ ہے سارا محبوب زندہ ہے اتو درود و سلام پڑھو میرا محبوب سن دے سناون والا خدا ہے سنن والا مصطفیٰ ہے سناون والا خدا ہے سنن والا مصطفیٰ ہے. مطلب کوئی آ کے مولوی ہے کہیں گال پیا کرے نہیں کوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر کھڑے تھی کیا دیکھن تقریر کرے نہ کرنا فرمانے یا ساری اتل جبل صحابہ حیران ہو گئے عمر کو کیا تھی گئے جڑا ہزار میل دور صحابی لڑدا پہ جہاد کرن دا پہ اے مدینے وچ کھڑے آ کے آکھ رہے تھی کیا دے کہ پہاڑ دے پیچھے دیکھ آکھ چلو پتہ لگ وی سی آمن تے دیو حضرت سارے تصویر گھن نے پوچھو نے وے سنا حال آکھ جنگ شکست دے اندر تبدیل تھی گئی آئی لیکن یکدم میرے کناں دے اندر حضرت عمر دی آواز آئی ہے عمر مدینے وچ ہے ہزار میل دور کھڑن والا ساریا ہے. میں تہاڈے کول پوچھدا جڑا مدینے وچ عمر بولے ہزار میل دور کھڑے تھی کہ ساریا سن سکدے میرے نبی نہیں سن سکدا بول دے صحیح میرے نبی نہیں سن سکدا توجہ کر حضرت ساریا فرمیندے بس عمر سائیں دی کنا دی عمر سائیں دی آواز میرے کنا وچ آئی ہے جناب حضرت عمر دی آواز مبارک الفاظ مبارک میرے کنا دے اندر سوئی فرمیندے نے پہاڑ دے پچھو دیکھ میں دیکھا دشمن واقعی لوک کے چپ چپاتا حملہ پیا کریندا وجہ ہے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ تے کوئی پوچھو نہیں عمر تے کو کی میں پتہ لگیا رب کعبہ دی قسم جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اکھ مبارک وچ ہنسو آ گئے پر میں نے میرے پاک محبوب دے غلامو میں کو قسم اس خالق کے کنا دی جن دے قبضہ قدرت دے اندر میری جان ہے کہ میں خطبہ پیا دے دم خالق کے کنا نے تمام پردے ہٹا اتن برائے راست سارے کو لڑدا ہویا دی ٹھم اگر حضرت ساریا مسجد نبوی دے اندر کھڑے ہو کے برائے راست حضرت ساریا کو دے سکدے تو میرا زندہ نبی اللہ اکبر یا رسول اللہ توجہ کر اللہ اللہ خوف خدا کر خوف خدا کر رب دے قہر کو ڈر رب دے غضب کو ڈر کہیں دے الزام نہ لا گانی سنیا خالق کے کائنات نے قرآن کریم میں فرمائے کہ لعنت اللہ علی الکاذبین
جا جھوٹ مرے نوں تے خدا دی لعنت ہے جا جھوٹ مرے نوں تے خدا دی بولا جا جھوٹ مرے خدا دی لعنت ہے مر سنو جڑا کنڈ پیچھے گلے کرے کنڈ پیچھے الزام لاوے کنڈ پیچھے الزام لاوے یا گلے کرے نبی سیں فرمائے کعبے دا طواف کھڑا کرے دا وال وی بخشش کہنی کیوں اے حقوق العباد نہ شمارے جب تک جنہ گلا کیتے سوں دے کول معافی نہ منگسی رب کہنا بخشے سی دعا منگو اللہ تو کو میں کوئی مرض بچا لے چاہو آمین خوف خدا ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے اسی بات نہ بولو اچھا درشی پڑھو میں گل کراں اللہ اللہ آ مسلمان ذرا غور فرماؤ جناب امیر المومنین امام المتقین خلیفہ ثانی سورہ مصطفیٰ داماد مرتضی جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عادت مبارکین نماز عشاء پڑھ کے سم ونجے نا نیندر کر ونجے نا مدینے دے لوگ وی سم ونجے نا حضرت عمر رضی اللہ تعالی نو بستر چھوڑ دے وے نا چار پئی چھوڑ دے وے نا جناب حضرت عمر رضی اللہ تعالی نو اپنے غلام جند نا حضرت اسلم ائی اسلم کو نالا کے تے مدینے پاک دے گلیاں دے اندر گشت کرے میاں مدینے پاک دے او لگا مدینے دے لوگ ستے پن امیر المومنین چوکی دارا ودا کریں دے مدینے دے لوگ ستے پن وقت بادشاہ ہے وقت خلیفہ ہے آو پہرا ودے دے نن چوکی دارا ودا کریں نن او مسلمان تیرا میرا کیا بنسی رل دے جمن والے بھرا کو نیندر آئیے سکا بھرا جگے بنوائی کھڑے سکا بھرا ڈھانڈے کھلوائی کھڑے او رل دے جمن والا بھرا بھرا کو قتل کرائی کھڑے میں تو دے کل پوچھنا ای ظالم دا کیا بنسی جڑا اپنا کو لٹویندا کھڑے اپنا نال ظلم کھڑا کریں دے خدا دی قسم او قرآن کلو پوچھ دے اللہ دا قرآن دا جڑا کہیں تے ظلم کرے زیادتی کرے میں خدا جہنم ساڈے سا پر میں آوانا تاوٹنو الالذین ظلمو فتمسکم النار وما لکم من دون اللہ اولیاء ثم لا تنصرون خالق کائنات نے قرآن فرمائے او مولویوں او ملکو خانو نوابو چودریوں خبردار خبردار کہیں ظالم دا ساتھ نہ دیوائے جھوٹے دا ساتھ نہ دیوائے شرابی دا ساتھ نہ دیوائے سودخور دا ساتھ نہ دیوائے قاتل دا ساتھ نہ دیوائے زانی دا ساتھ نہ دیوائے ظالم جیو جیاں وی ہووے کہیں قسم دا وی ہووے رب فرمے دے خبردار انہاں ساتھ نہ دیوائے جے کر تساں ساتھ دیتا ساتھ دیون والے کو وی تے ظالم کو وی میں خدا جہنم نم دے اندر سب چھڑے سا دعا منگو اللہ ظالم بند بھی بچاوے ظالم دے ظلم تو بھی بچاوے آکھو نا آمین آمین آکھو تے اچھی آواز نال تساں ایک دفعہ دروشی پڑھو نا میں گل اگاں چلاواں جلدی کرو مسلمانو ذرا غور فرماؤ جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ مدینے پاک دے گلیاں دے اندر گشت ودے کرے میں کیوں گشت ودے کرے میں متا کوئی باہروں کوئی ظالم آ کے میرے ریا کو میرے ہمسہ کو کوئی نقصان نہ پہنچا ونجے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ پہرا دیندیاں دیندیاں چوکیدارا کریندیاں کریندیاں دیہات دے اندر چلے گئے زیادہ سفر کریندیاں کریندیاں مستی دن نہ پہنچ گئے جتے چند گھارن چند جھگیاں حضرت عمر رضی اللہ تعالی نو فرمینن او جوانا آز رہی وستی دا حال وی دیتھی ونیو ہینا وی چوکی دارا کیتی ونیو جہاں پہ حضرت عمر رضی اللہ تعالی نو جڑے ویلے ہوں وستی دن نر گل ہوں قصبے دن نر گل بغار دن نہ چل دے پن ایک دروازے دے اتے گل گھر وی چو آواز پیان دی آئی ڈو سمایا ہن ڈو مایا ہن ڈو عورت ہن تیز تیز پیاں بلین دی ہن اچیاں چاں گل ہی پیاں کرے اندیاں جناب حضرت عمر رضی اللہ تعالی نو ہوں دروازے دے کھڑے گن غلام کو آکھے نے خبردار چپ کر بولی نا آپ یو تھیں کن کھڑے ہو گن چپ کر کے گفتگو پہ سنن اللہ دی قسم اے بولن والا نی نانا نہن اے بولن والی سس دے نو نائی بولن والا پہا جی نہن بولن والا جناب ایرانہ نہن کون ہے بولن والی کون ہے گفتگو کرن والی ایک ماں ہے دے ایک دھیے آپا دے ماں دھیاں گانی بیٹھا کرے دن ماں بیٹھیا دیئے او میری بچڑی او میری دھی گال سن اسا غریب ہے تو جانی ہے ابا
छोटे छोटे तेरे भेणी फिरा है कमावन वाला कोई कहनी रोजी दी बड़ी तंगी है रिस्क दी बड़ी तंगी है इयो बकरां दे खीर दा सहारा है ओ मेरी थी इवें कर सवेर को जड़े वेले खीर धोएगी ने ही खीर दंदा पानी च मिलावे खीर वधवे सी कुछ पैसे बनवे सन को बई शाय घन गिन सो रब्बे काबा दी कसम गुधी जवाब देंदी है ओ मेरी जावर वाली अम्मा ओ मे को दूध पिलावन वाली अम्मा मे को चाके खिलावन वाली अम्मा मैं एक कम नहीं कर सकती एक कम नहीं कर सकती पानी दूध दे अंदर नहीं मिला सकती मां आज मेरी थी केड़ी गालू कहीं मजबूरी पर मैं अम्मा मत उम्र पाक पता लग वने मेरे को सजा दे सी अल्लाह हू अकबर या रसूलल्लाह ओ भाई फैज बख्श दे वालिद मरहूम दे ईसा अलैहि सवाब दे आवन वाले जरा गौर फरमाओ तवज्जो फरमाओ मां पया दी ओ मेरी अम्मा मां पया दी ओ मेरी धी पानी मिलाओ हुन धी जवाब देंदी मेरी अम्मा ना ना ए मैं नहीं कर सकदी मां दी ओ मेरी बचड़ी उमर दा मदीने दे अंदर उमर दा मदीने दे अंदर असन दी हाथ दे अंदर उमर को क्या पता खीरे पानी मिलदा पे या कहना तो हजरत उमर बड़े रास्त गाल सुन दे खन दरवाजे दे उते दा गौर फरमाओ कुर्बान वंजन थी ने का जवाब दीते धी जवाब देंदी है ओ मेरी अम्मा गाल सुन जेकर उमर पाक में को देखन वाला कहनी पर उमर दा खुदा दा देखन वाला है हाय हाय तवज्जो कर पर मैं उमर नहीं देखन वाला उमर दा खुदा दा देखन वाला है ओ दुनिया वालों तवज्जो फरमाओ देख सही बीबी दा नजरिया देख खौफ खुदा देख बैठा कल्लन अध रात दा टाइम है रात दा वेला सारे बाल सुते हैं गुरबा दी मजबूरी दे तात मां मशवरा देंदी मेरी धी पानी खीर दे अंदर मिला चा धी आदी अम्मा उमर दा खौफ है मैं पानी नहीं मिला सकदी मां आदी ओ मेरी बचड़ी उमर दा मदीने विच उमर कोई देखन वाला दा कहनी कहनी खड़ा अल्लाह की कसम लाडड़ी थी जवाब दें दी ओ मेरी अम्मा उमर नहीं देता पर उमर दा खुदा दा देखने वाला है जो है धी कुरान पढ़ दिए धी कुरान पढ़ दिए ओ मेरी अम्मा आ मैं ते कुड़े सावा मेरा खुदा कीने दे दे फरमाया अलम तरा अल्लाह यालम मा फिस समावात व मा फिल अर्द मा यकून मिन नजवा सलासत इल्ला हुवा राबिहुम व ला खमसत इल्ला हुवा सादिसहुम कुरान आगे जिते तुसा त्रै सौ चौथा मैं रबो सा जिते तुसा चार सौ पंजवा मैं रबो सा जिते तुसा पंजो सौ छेवा मैं रबो सा जिसे तुसा सात सौ जिते तुसा सात सौ अठवा मैं रबो सा कसम मेरे रब हर जगह देखता भी है सुनता भी है कना दी कोई चीज लुकी हुई बोलो दस यार कना दी कोई चीज लुकी हुई कहनी मां आदिए खीर खीरे पानी मिला हुन धी आदि अम्मा मैं नहीं मिला सकती मुसलमानों जरा खुद गौर च करो अपने गिरबा ने छाती पा के देखो काबा दी कसम दिहाते ओ जंगल देहात दिंदर कस्बा पर खौफ खुदा इतना है अधरात दवे ले मां को आदि अम्मा मेरे रब देखने वाला है मैं तुहाडे कोल पुछदा ऊ मां दा क्या बनसी ओ जड़ी मां धी दी दलाल बनी खड़ी है ऊ मां दा क्या बनसी जड़ी मां खुद धी को गुनाह वास्ते तोरी खड़ी है ऊ प्यू दा क्या बनसी जेड़ा जालिम धी को 50,000 दा वेची खड़े ओ जालिम दा क्या बनसी जेड़ा जनाब अल्लाह धी वेची खड़े धी को विरासत महरूम की खड़े ऊ जालिम दा बनसी जे लोगों दे जुल्म खड़ा करें दे लोगों दा माल खड़ा खां दे ओए जालिम जरा तवज्जो कर मियां ई ना खाए साकू बेटा जालिम आ दे जालिम दुमरा ओ लोग जिने जुल्म करें दे जिने जालिम हैं मुसलमानों तवज्जो फरमाओ भाई फैज बख्श दे वालिद मरहूम दे ईसा अलैहि सवाब ते आवण वाले ओ जलसे दे आवण वाले रब्बे काबा दी कसम जेकर दिल दे अंदर खौफ खुदा होवे जिने ए नजरिया है कि मेरा रब मे को देखण वाला है नहीं जुल्म नहीं कर सकता कहीं गुनाह नहीं कर सकता ओ दुनिया वालों ओ कहीं नहीं कर सकता कि मस्जिद अंदर अजान मिले अजान सुन के घर अंदर बैठा रह वने ए नहीं हो सकता इनू मस्जिद अंदर कुरान दी तिलावत ही नहीं पई होवे ए जालिम वीसीआर दे बैठा होवे फिल्मा में खड़े दावे मुसलमानों सदा क्या खौफ है खुदा सदे दिल दे अंदर अज दा सक्का बाबा है सक्का फिरा है बाजार वेंदे हाथ दे नाल अपनी दौलत जाके दे के आंदे ओ वीसीआर घिन के आंदे कैसेट घिन के आंदे
میاں فلما گھن کے آدھے او سنا سنا جدا کنجر دے کنجر دے گانے سارے گھر دے اندر آ گئے ماں بھی دیکھتی بیٹھی ہے دھی بھی دیکھتی بیٹھی ہے جناب دے گھر والی بھی دیکھتی بیٹھی ہے اے غیرت مند نوجوان بھی سامنے بیٹھے رب کعبہ دی قسم جڑا گندے لوگ کنجر دے گانے سارے گھر دے اندر ہیں سارے عزت دے جنازے چلے گئے سارے عزت دے جنازے اٹھ گئے حیا جناب دے چل گیا بے غیرتی دا سیلاب آ گئے بے حیائی دا سیلاب آ گئے مسلمان توجہ کرو خدا دی قسم جڑے گھر دے اندر شیطان ہوئے اتھے خدا دی رحمت نہیں آ سکدی جڑے گھر دے اندر گانے ہوویں اتھے خدا دی رحمت تے فرشتے نہیں آ سکدے اتھے خدا دی لعنت نہ وس سکدی ہے رحمت نہیں وس سکدی رحمت اتھے ہوندی جتھے نبی دے درود و سلام ہوئے رحمت اتھے ہوندی جتھے قرآن دی تلاوت ہوئے رحمت اتھے ہوندی ہے جتھے ذکر اذکار پیا تھیندا ہوئے خدا دی قسم توجہ کر قیامت نہیں خدا کو کیا منہ نکلے سو انہیں پاک محبوب کو کیا منہ نکلے سو قرآن دے وقال الرسول یا رب ان قومی اتخذوا هذا القرآن محجورا قیامت نہیں اسی لوگ آئے کھڑے ہو سن عربی لجبال نبی فرمے سے میرے رب اے او لوگ ہیں جنہاں میں رسول کو بھی چھوڑ دیتا میرے قرآن کو بھی چھوڑ دیتا نے میں کو بھی کنڈ کیتیا نے میرے قرآن کو بھی کنڈ کیتیا نے اج میں محمد کریم دا انہاں نال کوئی تعلق ہے نہیں دعا منگ اللہ تو آکو میرے کو خوف خدا نصیب فرماوے اپنا خوف عطا فرماوے محبوب دی محبت نصیب فرماوے محبوب دی محبت آخو چ آمین محبوب دی محبت نصیب فرماوے آمین آخو چی وار نال آمین دا منے اللہ قبول فرما آمین دا منے کیا ہے اللہ قبول فرما اور ہن سنو قرآن کیا دے سنو قرآن کیا دے اللہ دا قرآن دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والو اللہ نے اے نہیں فرمایا کہ یا یوحنس اتقوا اللہ اللہ اے نہیں فرمایا کہ او لوگوں میرا بالکل ڈرو نا نا اللہ پاک نے بے ادباں کو علیحدہ کر کے گستاخاں کو علیحدہ کر کے خالق کائنات نے اپنے تے اپنے محبوب دے دشمنوں کو ایک پاسے ہٹا کے لال دے ہیرے دے موتی دے جواہراں کو چون چون کے فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والا سنو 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 خالق کائنات نے فرمایا ڈرو میں اللہ دے کولوں ڈرو میں اللہ دے کولوں ڈرو اللہ سیاں کیویں ڈرو فرمایا حق تو کات ہی جیویں ڈرن دا حق ہوندا ہے میرا رب کولوں ایویں ڈرو ولا تموتن عرش والے خدا فرمایا ولا تموتن اتے نہ مرو تے نہ مرو نہ مرو اللہ سیاں مرنا دا ضرور ہے بل تو آپ فرمے نے کہ نہ مرو نہ مرو رب دے کہنا کہنا ولا تموتن بےمان تھی کہ نہ مرو گستاخ رسول بن کے نہ مرو صحابہ دے دشمن بن کے نہ مرو میرے ولیاں دے دشمن بن کے نہ مرو میرے قرآن دے منکر بن کے نہ مرو اسلام دے باغی تھی کہ نہ مرو اما دے بابے کو ناراض کر کے نہ مرو چوریاں کریندیاں کر کے نہ مرو زنا کریندے ہویا نہ مرو شراب پیندے ہویا نہ مرو سود دے کاروبار کریندے ہویا نہ مرو پر میں گناہگار بن کے نہ مرو مرد وی ہے تے الا وانتم مسلمون مرد وی ہے تے مسلمان تھی کہ مرو اللہ اللہ درود شریف دے پڑھو اونچی ون حضور دی ذات گال چنگی لگدی بیمار کیا کہنا ایمان نہ لسواں ایڈی سونی مسجد جو بنی کھڑی ہے مغرب دی اذان ہوئے یا سویر دی اذان ہوئے چوکے بندے ہو سن اتھا اتھو دی گال نہیں کتھائیں دی گال چکڑو کتھاؤں کتھائیں دی زائد بکر کوئی بھی ہوئے جن دی وستی دندا جن دے قصبے دے اندر مسجد ہے ایمان نال دسو بازاراں وچ بندے نہیں ماندے گلے وچ بندے نہیں ماندے دکاناں دے بندے نہیں ماندے تے خدا دے گھر آندے نہیں خدا دے گھر بولو تے صحیح مارکا خدا دے گھر آندے نہیں او آدھن میاں اے مولا ملونڈیاں دا کام ہے اے نماز پڑھنا زناں دا کام ہے جواناں دا کیا کام ہے او میاں بس دل صاف ہوئے دل صاف ہوئے آ دل وچ ہووی سچ بھاویں گلی کھڑا نچ ایک جملے سرے کی مثال ہے دل وچ ہووے سچ تے ول بھاویں گلی وچ کھڑا او بے ایمان ہے جملے ناک
अगर यह गाल में दिल में सच घर में कपड़े पावन की कहीं जरूरत है दिल में सच है कपड़े पावन की कोई जरूरत कहनी वह कमला शैतानी धोखा है रब रसूल देते रब रसूल दे फरमान दे यकीन नहीं किया अपनी जात उते अपने तखय्युलात को मन्नी खड़े मेरे अर्श वाले खुदा ने फर्श वाले मुस्तफा ने फरमाए जिहड़ा बेनमाज़ी सी कियामत नहीं जिते फिरौन ते हामान ते करून जहन्नम सड़दा पिया उसने उथा ही सड़दा पिया दुआ मंग लाते को मेरे को बेनमाजी ना बनावे आखो तो सही आमीन मैं को चंदा गिना थोड़ी आवने के बाद तुम्हारे रोब तले आवे सा तवज्जो है सही मार कद याद देखने के दो बंदी है सरना सरना तो है कहना ना सही दुआ मंगो अल्लाह तुआ को मेरे को नमाजी बनावे आखो तो आमीन ये जेड़े आदन ना देव बंदी है उन्होंने अकल अंधी है तवज्जो है जेड़े आदन ना देव बंदी है उन्होंने अकल भी अंधी है अख भी बोला तो सही यार अख भी अकल भी अंधी है मुसलमान मेरे को दसो जेड़ा मैं वाद करें बैठा ई कुल बी वाद के बरेली की मैं वाद करे मेरे को दसो तो सही तुम्हारा क्या ख्याल है बरेलवी उहे जिन्हें घुंगरू पाके ते वत सटेज दिया वे वे कमला हया कर जिवे अल्लाह में जहरियक दा पर्दा उठाए मतल के नहीं दिल वाला पर्दा ना उठ वजी दुआ मंगो अल्लाह जहरी भी आख दे वे बातनी भी आख दे वे अल्लाह सुजान दे वे सुजान आखो तो सही आमीन आखो अल्लाह दे दीदा को सुजान दे वे अल्लाह दे हयावा को हया दे वे बे गैरतां को गैरत दे वे बे रिज़्क़ां को रिज़्क़ हलाल दे वे बे औलादा को नेक औलाद दे वे आमीन दाखो जो ची बात नाल मुसलमानों इतने दुआ वास्ते कथे थे आए इवें हेमर का या कहना दुआ वास्ते कथे थे मेरे मदनी सरकार फरमाए जिते 40 मुसलमान रल के दुआ चा मंगे मैं मोहम्मद गवही देना रब रद कहना करे सी रब रद इणवा 40 थींदे या ढेर 40 तो ना क्या ख्याल है असा सारे मुसलमान रल के ते दिल दी ग्रही दे नाल दुआ च मंगू मेरा रब्बा सदा रब्बा सदा गुनाह को ना देख सदी बद किरदार दे फिस्को फजूर को ना देख अपनी रहमत वाल देख ते महबूब दे गल्लाल वाली ज़ुल्फ वाल देख सदे हाथ उठाए कबूल कर जड़ा कुछ पढ़े से कबूल कर जड़ी खैरात कीते से कबूल कर महबूब दे सदके इंदा सवाब खुदा बख्श मरहूम दे रोक पहुंचा रब दे तापा दी कसम अजन तो आदे मेरे हाथ दुआ ते हक सन का ना सवाब पहले पहुंच वे सवाब सवाब अच्छा दुरुशी पढ़ो दे गाल भाई सुना मैं चाहे कड़ी मिलाऊं चा मुसलमानों तेरा गौर फरमाओ अच्छा गाल दुरी खड़ी है उमर सिंह गाल सुनिए ना सही उमर पाक गाल सुनिए ते सुन के ते रो पिन ते रो दे हुए वापस चले गए रो दे हुए चले गए असलम दा समगे जनाब हजरत उमर रजी अल्लाह तआला नो सारी रात मुसल्ले दे खड़े थी के रोंदा रह गए मुसल्ले दे खड़ा होके और बोला तो सही मारका मुसल्ले दे खड़े होके मुसल्ले दे खड़े थी के रोंदा रह गए कदी अध रात को ते को मेको भी ख्याल है जेरा पैदा कीते उंदे नाल असा क्या कीती खड़े अरे ख्याल है आ मुसलमानो सुनो जनाब हजरत उमर रजी अल्लाह तआला नो सारी रात मुसल्ले दे खड़े होके रोंदे रह गए सुबह दी नमाज थी गई है जनाब हजरत उमर रजी अल्लाह तआला नो फरमाने ओ असलम जी जल्दी कर देर न ला रात जे दरवाजे दे गुफ्तगू सुनाया से वंजड़ा मियां ओ भी बेदू लड़दे बैठन गल ही बैठा करन हुना को सद के आ को उमर पाक पे सरें दे जनाब हजरत असलम रजी अल्लाह तआला नो चले गए देहात दे अंदर सफर करें दे होया बस्ती दंदर पहुंचे हूं दरवाजा वही खड़काया आ रही मन दकल बाब कौन है दरवाजे पे कुंडी खड़कावन वाला मेरे जवाब मिल दे आना असलम मैं उमर का गुलाम असलम आया खां वीरा किवें है काका लाला किवें है पर मैं बीबिया तक उमर पाक सदन दे तिल आओ तशरीफ घेल लाओ मुसलमानो सीरत दे किताबां दे अंदर आए उन्हें बीबे ने शर्मो हया वाली चादर चाती शर्मो हया वाला भुरका चातिया सारो तू ला के पेरा तक पर्दे दी हालत दे अंदर है दुए मावा धिया उमर पाक दी कचहरी दे अंदर आया उमर पाक ने फिर मैं ओ बीबिया तुसा मेरी कचहरी दे अंदर ना कचहरी दे अंदर ओ आने जड़े जुर्मदार होने मुलजिम होने तुसा मेरे घर जुलो मैं उमर थाई तो नाला के गुफ्तगू करे सा
مسلمانوں غور فرماؤ جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ فارغ ہو کے ان اپنے گھر تشریف گھن گن آپ دروازے دے اندر داخل تھے انہاں نو بی بی کو جو دیتھے عمر پاک دے کھم گھر کمی جو آنسو آگن روندے بیٹھن گال نہیں کر سکتے فرمینے بی بی میں تک ہی واسطے نہیں سروایا کہ تو سن چور رہے میں ہی واسطے نہیں سجا کہ تو سن جرمدار رہے میں کو قسم خالق کے کنا دی میں تک ہی گل سروائے رات جڑی گزر گئی ہے جڑا ماں تھی آپ اندر گال ہی میں ٹھکر جاوے میں عمر کو اے دس سنا چا جو ہے وہ گالی دا سنا چا پامی آج بڑھلی مائی دے تیرا تلوں زمین نکل گئی جا رات میں دھی کو آدھیم کھیوے پانی ملا میرے دھین کار کریں دی بھامے دا جنے کو سزا مل دیئے اللہ دی قسم ماں دا سکتا داری تھی گیا ماں بول نہیں سکتی دھی بول پی آدھیے امیر المومنین آردے کے اساں چور نہیں سر ایک کم نہیں میرا ابو فوت تھی گئے میں بھی یتیم میرے چھوٹے چھوٹے بھینی پھر آئین او بھی یتیم کوئی کمامن والا کہنی کوئی سہارا کہنی اساں ای گلو مجبور تھی کہ پانی دا میری اما نے حکم دیتے کہ فجر کو کھیر زیادہ ہو سی کو جناب چیزاں زیادہ مل پوسن ہی لالچ دن میری اما نے پہلی دفعہ ای رات کو حکم دیتے لیکن عمر پاک میں دا گال کہنی کی تھی میں دا پانی نہیں ملایا جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا او میری دھی میں ایو کچھ پوچھتا جڑا جناب رات ماں کو دیتا وہ جواب دے میں کو سنا او مسلمانو اللہ دی قسم او بی بی ایماندار بی بی مومنہ بی بی سالہ بی بی صادقہ بی بی صابرہ بی بی ساجدہ بی بی جواب دین دیئے آدھی امیر المومنین جرا میری ماں نے میں کوئی گال کی دیائی میں ماں کو جواب دیتا ہوں میری اماں میں کھیرے پانی نہیں ملیں دی این گالوں کے عمر پاک دے گھن سی پتہ لگ گیا سزا دے سی میری دھی ول تیری اماں کیا کیا میری اماں جواب دیتا او میری دھی عمر دا مدینے پاک بندے کوئی دہدا کا نہیں کھڑا عمر دی چیخ نکل گئی جلدی کر میری دھی میں کوٹا سوال تے کا جواب دیتا عمر میں جواب نہیں دیتا میری اماں جے کر عمر نہیں دے دا عمر دا خدا دا دیکھن والا ہے جو ہے عمر دا خدا دا دیکھن والا ہے مسلمان ذرا توجہ فرماؤ حضرت عمر رو دے بیٹھن آپ دی داڑھی مبارک تر تھی گئی ہے آپ دی چھاتی مبارک تر تھی گئی ہے اور رو دے بیٹھن آتے بیٹھن اسلم جلتی کر انہا گھر انہا دے جتنے بالن انہا دے وظیفہ مقرر کر دو جب تک زندہ ہیں انہا کو وظیفہ ملتا رہ گئی عمر پاک رو دے ہوئے گھر وچو باہر نکلن اپنے آپ کو آدھے بدن عمر تو نے نیدا پر تیرا خدا دا دہدا کرے او جس وقت عدالت نال ونجنا عمر دی روان دی ولف جاری ہوندا عمر تو نے دا بل تیرا خدا دیکھن والا ہے خدا دی قسم عمر پاک فرمینن دیکھو دا سی بی بی دی عظمت تو قربان ونجا کتنا خوف ہے خدا ہے دل دے اندر کلی بیٹھی ہے رات دا ٹائم ہے بند کمرہ ہے کوئی شریک دیکھن والا کہ نہیں کوئی دھیا دیکھن والا کہ نہیں دوڑ والے وی آپ اندر دیکھن والے وی آپ لیکن دل دے میں خوف ہے خدا اتنا ہے لیکن اپنی ماں کو بیٹھیا دیے او میری جامن والی اماں جے کر عمر نہیں دیکھدا عمر دا خدا دا دہدا بیٹھے عمر پاک فرمایا میری دھی ول قران وی سنایا ای ماں کنجیا او قران وی میں کو سنا لیا چا اللہ دی قسم ہن او بی بی عمر پاک دے سامنے قران پہ پڑھ دیے میں سیاں اماں کو ہی آیات پڑھ کے سنائی آئی فرمایا الم تر ان اللہ یعلم ما فی السماوات و ما فی الارض ما یکون من نجوى ثلاثة الا هو رابعهم ولا خمسة الا هو سادسهم دعا منگ اللہ کرے سچے نال یاری لگ پوی سچے نال یاری لگ سی تے خوف خدا سی پوچھ کے دیکھ انہاں لوگاں کو جنہاں نے حضرت قبلہ بارو رحمت اللہ علیہ دے نال یاری لائی جنہاں خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دے قدم مبارک دے ہاتھ رکھ کے غلامی کی تھی انہاں کو پوچھ کے دیکھ جنہاں حضرت خواجہ نظام دین رحمت اللہ علیہ دے قدم دے ہاتھ رکھ کے غلامی کی تھی یا موجودہ لوگ کچھ حسن جناب حضرت خواجہ فقیر محمد باری صاحب مدہ ذلہ العالی دی غلامی کر کے دیکھ رب کعبہ دی قسم دل روشن نہ تھی وے جو مرضی ہوئی کر گئے بر یاری نہ صرف تویدہ والی یاری نہ ہوئے مطلب پرستی علی نہ ہوئے جڑا کچھ مرید دے بان دا حق ہوندے جویں مرید بن دین اوے بان اوے غلامی کر ول دیکھ دل روشن تھیندے یا نہیں تھیندا دعا منگ اللہ کرے بے پیرا کوئی نہ مرے جن دا پیر نہیں ہوندا شیطان پیر ہوندے توجہ ہے نا ہاں حقیقت ہے حقیقت ہے خدا دی قسم نے اے دا مدنی سرکار دے مریداں کو چا دیکھو توجہ ہے ہاتھ وچ ہاتھ نہیں نہ لیتا
اوہد دے اندر کہنی سلح ہودہ دے اندر بیت تھائی یا نہیں تھائی کملیا پیر دا مانا کیا ہے پیر آدھے کے کوئی پیر دا مانا ہے رہبر کیا مانا ہے رہبر برائی دو ہٹاون والا بغض دو ہٹاون والا حسد دو ہٹاون والا بڑھ مرے یا باروی سڑواونا چھوڑ دے یا باروی یا باروی سڑواونا چھوڑ دے یا ول باروی جی میں عمل کیتے ہوئے کر کے دکھا لے ہلو میں عمل کر کے دکھا لے دعا منگ اللہ تو حاکو میں کو عمل دی توفیق عطا فرمائے آپ نا امین اگر تسا ناراض نہ تھی وہ تہاڈے کول وقت ہوئے تے گل بھائی سنا وچا تہاڈے کول وقت ہوئے تا سفر دا خیر تہاڈا ڈھیر سر دا سی تسا دور دور دراز دعائے وے میرے تے مائیں دا فون کھارے اے اے گلے وال اے گلے او کائیں مولوی کول پچھان دے سہی سڈن کیتے آیا آ کسے مولوی صاحب ختم شریف پڑھنے کیتا مینے اوئے آ کسے بھائی پاس کتنے ختم سے پڑھنے کیا پکا لے غریب دبا رہی ہیں دال ساگ پکائی کھائیں بیا کیا او او بھائی پاس میرا نماز ٹائم میں نہیں آ سکتا بیا جو آئے ہوں کسی مرغا پکائے سے بکرا بھی ہے حلوہ شریف بھی ہے تھوڑا بہت نال سیما بھی ہے کتنا اکیلے وال اکیلے وال ہونے پہنچ جلدی ہیں چلو سمجھو اے سمجھ کے میں پہنچ ویسا اللہ کرے تہاڈا وقت بچ پوے درشید دے پروچے اچھی وان حضور دیدان ایک بھائی گال سنا ما گال دا دعا دی چل دی پئی نا پتہ ہے اساں دعا کیوں نہیں منگدے اساں آپ کو جاکو اساں دعا بولو تے صحیح مارکا اس جڑی میٹھی تقریر ہے پسند نہیں آتی جیکر رگڑا لئی آؤ تو والا دن آپ ہے لیکن میں حق دی گال کرنے بیٹھا نہ حق نہیں کیتی وہ مثال سنے دن پرانے بزرگ بارش آ گئی بارش زور دی بارش جو آئی تے جنگل آ تے گیرا جو تو پسیا تے پھڑکیا تلے آ پیا تے گدڑ جنگل جو گدڑ جو نکلیا گدڑ جو نکلیا ہوں بھاجی کے نلے ونجے رکھے پکڑ گی دوست خوش تھی بیٹا جی کھانا گیرا کہ وہ اکل کر مہربانی کر سن دے ہیں کہ مسلمان دعا پڑھتے ہیں بسم اللہ پڑھتے ہیں ختم پڑھتے ہیں تو کوئی چنگی گال کر کوئی ذکر و اذکار کر ول میں کو کھاوے وہ آگے ٹھیک ہے آیا تھا میرے ہاتھ میں ایم جو دند چھوڑے اس نے اتم منہ کی تو گیرا در پار خوش جو ماری پھتکاری دے گیا تے پچھو بیٹھا دیکھیا کہ اچھا مائی اولاد کو آخی ویسا والی میں نہ کرے سن مائی اولاد کو آخی ویسا یہ ختم جتا میرا مرنا یہ نہ پہ کھتے سن آنی ہوئی کو رگڑے سن سمجھو ہے نا سن وہ کملے بسم اللہ پڑھو بسم اللہ الرحمن الرحیم پڑھو تو شیطان بھاج ویندے تے جڑے کھانے دے تے قران دی تلاوت تھی ونجے او مردود تے حرام تھی ویندے وے کملا بوڈ نے مردا تو اپنی شریعت بنی کھڑے دعا منگ اللہ تے کو میں کو عقل سلیم عطا فرماوے آکھو دا صحیح آمین اونچی آواز نال آکھو آمین او مسلمان لو مدینے پاک دا شہر ہے ایک جوان نے شراب دی بوتل چاتی آندے ہاتھ دے اندر شراب دی بوتل اینو امیر المومنین سامنے آگن عمر پاک سامنے آگن اینو شرابی بھی سامنے آگے